الحمدللہ ثم الحمدللہ تسی ویکھ رہے ہو ساڈے معزز مہمان شہزادہ اہل حدیث محترم جناب حضرت مولانا قاری بلال معاذ حافظہ اللہ تعالی انہاں دی الحمدللہ تسی وہ ساڈے سٹیج دی زینت بن چکے نے تسی دیدار کر رہے ہو تے انہاں تو پہلے انہاں تو قبل انشاءاللہ میں انہاں دے نال آئے معزز مہمان محترم جناب احمد نصیر حافظہ اللہ انہاں دعوت دیاں گا وہ چند منٹاں دے اندر اپنے خیالات دا اظہار فرمان احمد نصیر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ وہ جو چاہے قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در کی، میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ مختصر حمد و ثنا تو بعد میرے عزیز بھائیوں بزرگوں دوستو، جو کہ آج سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس منعقد ہوئی، اس دے اندر آن والے مہمان خصوصی میرے استاد محترم قاری القرآن خطیب پاکستان میرے چاچو جان حضرت مولانا قاری بلال معاذ صاحب حافظہ اللہ تعالی، اللہ پاک انہاں نوں صحت والی ایمان والی لمبی عمر عطا فرمائے، کہہ دیو آمین۔ حضرات میں چند باتاں تساں احباب دے سامنے بیان کراں گا، دعا ہے کہ اللہ سانو اس نبی علیہ السلام دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے۔ میرے عزیز بھائیوں بزرگوں دوستو، اللہ رب العزت نے اپنے قرآن مجید دے وچ فرمایا کہ میری ساری اللہ رب العزت نے اپنے قرآن مجید دے وچ فرمایا کہ آقا علیہ السلام دی اللہ تعالیٰ نے ساری زندگی نو نمونہ بنا کر اس کائنات دے اندر بھیجیا ہے۔ اللہ پاک دا قرآن سماعت فرماؤ، اللہ پاک فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ پاک نے فرمایا میں اپنے نبی نو ساری کائنات واسطے اسوہ حسنہ بنا کر بھیجیا ہے۔ آؤ نا میں ایک بخاری پاک دی حدیث سناواں۔ آقا علیہ السلام دے کول ایک بی بی آندی ہے، آ کے کہن لگی سونیا میں ایک تحفہ دینا چاہنی ہاں۔ میرے آقا علیہ السلام نو نے تحفہ چادر دیتا ہے، تے آقا علیہ السلام نے چادر زیب تن فرمائی ہے، تے میرے آقا علیہ السلام دے یاراں دا ادھا ہی مجمع لگا ہویا ہے۔ یاراں دے مجمع وچوں ایک یار اٹھ کے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے سونیا چادر بڑی پھب رہی ہے، بولو سبحان اللہ یار۔ تھوڑی دیر بعد کہنے لگے سونیا چادر بڑی پھب رہی ہے، مثال دے طور تے میں جی کہاں کری صاحب مندری بڑی سونی لگ رہی ہے، تھوڑی دیر بعد کہاں کر صاحب مندری بڑی سونی لگ رہی ہے، کی مطلب ہے؟ استاد جی مانگ نہیں رہا، مثال دے رہے ہیں۔ پھر آقا علیہ السلام نو کہنے لگا سونیا چادر بڑی سونی لگ رہی ہے۔ میرے آقا علیہ السلام سمجھ گئے، چادر لا کے اپنے یار دے حوالے کر دیتی، تے بابا الفت تیرے شہر فیصلہ آباد دی معروف شخصیت رحمت اللہ علیہ پتہ کی فرماندے نے سنو کن لا کے عورت سی ایک آئی، بطور تحفہ چادر سی او لے آئی، لیا کے چادر میرے سوہنے نو پھڑائی، میرے آقا زیب تن فرمائی، مرید ایک بیٹھا ہویا سی اگے کہن لگا چادر بڑی سونی لگے، میرے آقا اس ویلے چادر اتاری، مرید اپنے دی چا نظر گزاری، ذرا مسکرا کے او بات سنائی، جے تینوں چنگی لگ دی تے توں لے جا بائی، تیرا دل چادر نو ترسے نہ یارا، اسی ادھا ہی کر لوانگے گزارا، مزمل مدثر بشیر و نذیر ہے، اسی ہاں مرید او دے او ساڈا پیر ہے، بہتے پیراں والے ویرو پراؤ، کوئی پیر انجدہ ہے تے سانو او وکھاؤ، مزمل مدثر بشیر و نذیر ہے، اسی ہاں مرید او دے او ساڈا پیر ہے، پلا پیر دا پڑیا تے رنگ لا گیا نا، پیری مریدی دا لوگو سواد آ گیا نا۔
اللہ تعالیٰ دا قرآن ارشاد فرما رہا ہے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ لٹ لو بندے اور رحمت رب دی ندی اللہ دے کرم دی جڑی ہوئی ہے، جڑا قرآن سن کے بھی سبحان اللہ نہ بولے سمجھو دے دل دی ویرنگ سڑی ہوئی ہے۔ حضرت ماجی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک صحابی آندے نے آ کے کہنے لگے ماجی نبی علیہ السلام دا اخلاق کیسا ہے؟ ماجی فرماندیاں نے تو کدی قرآن جید نہیں پڑھیا، کانا خلقہ القرآن، سارے دا سارا قرآن میرے آقا علیہ السلام دی سیرت ہے، میرے آقا علیہ السلام دی سیرت ہے، میرے آقا علیہ السلام ہر ایک ایک حرف قرآن مجید دا میرے آقا علیہ السلام دی عظمت بیان کر رہا ہے، سارے دا سارا میرا قرآن اللہ پاک دا قرآن میرے آقا علیہ السلام دی سیرت بیان کر رہا ہے۔ تے ایک جدو حضرت حلیمہ آقا علیہ السلام نو لین آئیاں آ کے کہندیاں نے اج تک میں اہو جہا سونا چیڑا ویکھیا ہی نہیں۔ حضرت عبد المطلب بھی بول دے نے میں اج تک میں بھی اہو جہا سونا چیڑا ویکھیا ہی نہیں۔ حضرت ماجی آمنہ بول دیا نے میں بھی اج تک اہو جہا سونا چیڑا نہیں ویکھیا۔ اللہ ذوالجلال فرماندے نے تسی ویکھنا کتھے سی، میں اج تک اہو جہا سونا چیڑا بنایا ہی نہیں۔ میں آقا علیہ السلام دی نعت بڑا ایڈوانس چا سبحان اللہ چاہی دی ہے۔ نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا، حسن و حسین دا سامنے نانا ہندا۔ نبی دا زمانہ ہندا بخت سہانا ہندا، حسن و حسین دا سامنے نانا ہندا۔ مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، مسجد نبوی وال نتے آنا جانا ہوندا۔ اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے، اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے، کسے شام مدنی دا ساڑے گھر کھانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ زہرا دے لاڈے انو جنتی شہزادے انو میں چم چم سینے لاندا، کوٹ کوٹ سینے لاندا، راضی دیوانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ میں مدینے دی گلی ویندا، عثمان و علی ویندا، صدیق تے عمر دے نال دل دا یارانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ میں مدینے دی گلی ویندا، عثمان و علی ویندا، صدیق تے عمر دے نال دل دا یارانہ ہوندا۔ احمد میں تر جاندا مدینے وچ مر جاندا، پر دے جنازہ آقا انج میں روانہ ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ اللہ دا قرآن ارشاد فرما رہا ہے وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ کہتے اللہ پاک فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ آخری گل تے میرا سلام ہے، کسے نو کدی کسے نال پیار ہوندا ہے، جنوں چاہت ہوئے اودیاں پیا گلاں باتاں کردا ہے، کسے نو اپنے باپ دی چاہت ہے، کسے نو اپنے امام دی چاہت ہے، کسے نو اپنے بزرگ دی چاہت ہے، کسے نو اپنے پیر دی چاہت ہے، کسے نو اپنے استاد دی چاہت ہے۔ جنوں میرے آقا علیہ السلام دے نال پیار ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، کوئی کس دا دامن پکڑ کر کھڑا ہوئے گا، کوئی کس دا دامن پکڑ کر کھڑا ہوئے گا۔
ہوئے گا, کوئی کسی دا دامن پکڑ کر کھڑا ہوئے گا جنوں میرے آقا علیہ السلام دے نال پیار ہوئے گا. قیامت دا دن ہوئے گا وہ آقا علیہ السلام دے چنڈے دے نیچے ہوئے گا. تے بابا جی سمسام رحمت اللہ علیہ پتہ کدہ ترجمہ نہیں کر دینے, کرو مشرکاں ملحظاں و تیرے سانو آخ دینے وہابی بے پیرے, کسے پاس انہا نو ملنی ٹوئی نہیں, انہا بے پیران دا پیری کوئی نہیں, غلط کاران دا غلط اے بیانے, سنو کن لا کے سنو ساڈا اعلانے, جدی دنیا اتے نہ ملدی نظیر ہے, ساڈا پیر لوگو پیران دا پیر ہے. اہل حدیثہ دانو اہل حدیثہ نا مبارک ہے. قیامت دا دن ہوئے گا کوئی کسی دا دامن پکڑ کر کھڑا ہوئے گا, کوئی کسی دا دامن پکڑ کر کھڑا ہوئے گا, کوئی کسی دا دامن پکڑ کر کھڑا ہوئے گا. قیامت دا دن ہوئے گا تسی آقا علیہ السلام دے چنڈے دے نیچے کھڑے ہوگے. تے بابا جی پتہ کدہ ترجمہ نہیں کر دینے, اور جدی دنیا اتے نہ ملدی نظیر ہے, ساڈا پیر لوگو پیران دا پیر ہے, مزمل مدثر بشیر و نذیر ہے, اسیاں مرید او دے او ساڈا پیر ہے. ملاقات باقی حیات باقی, بے نسل بندے وچ ویو کوئی نہیں ہوندا, ڈاچی دے دوچے گیو کوئی نہیں ہوندا, نبی دی سیرت دا گستاخ دے فارم دی مڑگی دوواں دا جگ وچ پیو کوئی نہیں ہوندا. اللہ تعالیٰ سانو نبی صلی اللہ علیہ وسلم دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. اللہ رب العزت سانو نبی صلی اللہ علیہ وسلم دے سیرت اپنان دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. ماشاءاللہ بہت ہی خوبصورت انداز دے اندر محترم جناب احمد نصیر حافظہ اللہ تعالی اپنے خیالات دا اظہار فرما رہے سن.